انس رضی اللہ تعالی عنہ کو بیان کر دینے فرما دینے اللہ دے پاک پیغمبر نے فرمایا بندہ جناب صبح دی اذان سن کے اٹھ دینا فجر دی اذان سنیے تے بستر نو چھڑ دیتا ہے نا بستر نو خیر آباد کہہ دیتا ہے بستر نو الوداع کہہ دیتا ہے شیطان نو ذلیل کر دیتا ہے نا اٹھیا ہے بڑا سونا وضو بنا لے وضو بنان تو بعد 2 رکعت جناب فجر دیاں سنتاں ادا کردا ہے پھر اللہ دے گھر اندر آندا ہے آکے باجماعت نماز فجر ادا کردا ہے فرمایا باجماعت نماز فجر ادا کرن تو بعد انج اپنی جگہ تے بیٹھا رہندا ہے نا اپنی جگہ تو اٹھدا نہیں اپنی جگہ تے بیٹھ کے ذکر اذکار کردا رہندا ہے اپنی جگہ تے بیٹھ کے قرآن دیاں تلاوتاں کری جاندا ہے ذکر اذکار کری جاندا ہے رب رب کری جاندا ہے فرمایا اپنی جگہ تے بیٹھ کے دنیا دیاں گلاں نہیں کردا ٹولے بنا کے بیٹھ جاندا ہے غیبتاں چگلیاں نہیں کردا پورے پنڈ دیاں گلاں نہیں کردا اخباراں دیاں گلاں نہیں کردا بلکہ اللہ دے گھر اندر بیٹھا ہے تے اللہ دیاں گلاں کردا ہے اللہ دے گھر اندر بیٹھا ہے تے اللہ نو یاد کردا ہے اللہ اکبر فرمایا اشراق دا ٹائم ہوندا ہے نا اشراق دا ٹائم گون تو بعد اٹھ کے 2 رکعت نماز پڑھ لیندہ ہے سمہ صلی رکعتین فرمایا 2 رکعت پڑھ دے ادھروں 2 رکعت مکمل ہو جاندیاں نے سلام پھیر دینا ادھروں اللہ پاک اپنے فرشتیاں نو آرڈر دین دینے میرے ملائکہ میرے فرشتیوں ایدے عمال نامے دی اندر حج دا ثواب درج کر دیتا جائے اللہ اکبر اللہ کتنی بڑی فضیلت گئے کتنی بڑی شان گئے کیڑا بندہ جیڑا بندہ نماز اشراق پڑھ دے نماز اشراق دے پابند بن جاؤ نماز اشراق نال پیار کرنا شروع کر دو اللہ اللہ جیڑا بندہ روزانہ اشراق پڑھ دے اللہ روزانہ حج دا ثواب دے دینے جیڑا بندہ روزانہ اشراق دی پابندی کر دے اللہ روزانہ دے عمال نامے دی اندر حج دا اجر درج فرما دیندے نے اللہ اکبر اللہ اللہ جان دے ہون تے ماحول بدل گیا ہے ہون انداز بدل گیا ہے اسی نماز پڑھ دے جانے تے جناب دوڑا لاندے جانے اللہ اکبر جے بے بھی جائیے اللہ دے گھر دے اندر غیبتاں تے چگلیاں شروع ہو جاندیاں نے نانا میرا سونا ویر اے جڑا وقت 45-46-50 منٹ دا انہوں ضائع نہ کریا کر روزانہ 45-46-50 منٹ اللہ نو تو دے دے اللہ تینوں حج دا اجر عطا کر دین گے اور سننا او بندہ جڑا فجر ضائع کر دے زور ضائع کر دے عصر ضائع کر دے مغرب ضائع کر دے عشاء ضائع کر دے اللہ اکبر اللہ فجر دی اذان گوئیے نا تے فجر دی اذان سن کے اٹھیا نہیں بستر تے لیٹے آ رہے آئے فجر دیاں سنتاں دایا کر دیتیاں فجر دے فرض دایا کر دیتے اشراق پڑھنا تے دور دی بات روزانہ فجر دا بے نماز اللہ دے پاک پیغمبر فرما دینے فرمایا جڑا بندہ فجر نو دایا کر دے فجر دیاں سنتاں دایا کر دے فرمایا میں محمد کہندہ بیاں کیڑا محمد پوری کائنات دا امام کیڑا محمد پوری کائنات دا پیغمبر پوری کائنات دا پیر محمد صلی اللہ علیہ وسلم اس زبان چو کہندے پینے جدے بارے اللہ دے قرآن نے فرمایا وَمَا يَنْتِقُ عَنِ الْغَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ اللہ پاک فرما دینے کائنات دے لوگو میرا پیغمبر انی دیر لب نہیں کھول دا میرا پیغمبر انی دیر زبان و حرکت چ نہیں لے کے ہوندا جنی دیر تک اسی آرڈر نہ کریے جنی دیر تک اسی حکم نہ کریے او پیغمبر فرما رہے ہے جڑا بندہ روزانہ فجر دایا کر دے نا جڑا بندہ روزانہ فجر دیاں سنتا دایا کر دے میرے پیغمبر فرما
دینے میں محمد دی نظر اندر وہ بندہ خبیث النفس ہے۔ اللہ اکبر۔ فرمایا جڑا فجر ضائع کر دے، فجر دیاں سنتا فجر دے فرض روٹین بن گئی ہے۔ میرے بھائی بڑی معذرت نال تیرا بیٹا اگر روزانہ فجر دا تارک ہے، تیری بیٹی روزانہ فجر دی تارک، میرے نبی نے فرمایا خبیث النفس ہے۔ او دے اندر جڑا نفس ہے شیطان دا پجاری ہے، رحمان دی بندگی کرن والا فجر دی اذان سن کے بستر تے رہندا بولو اللہ اکبر اللہ حضرات دی وقار ایک وقت ہویا کردا سی اللہ اکبر ساڑی جماعت دے بڑے وڈے جناب شیخ الحدیث صوفی عبداللہ رحمت اللہ علیہ ماموں کانجن والے لوگ دستے نے کہ حضرت نماز تہجد واسطے اللہ دے گھر اندر ہوندے نے، نماز تہجد پڑھ دینے، نماز تہجد پڑھن تو بعد اللہ دے ذکر اندر مصروف رہندے نے، اللہ دے ذکر اندر مشغول رہندے نے، پھر فجر دی نماز باجماعت پڑھ دینے، فجر دی نماز پڑھن تو بعد صوفی عبداللہ رحمت اللہ علیہ اشراق دی نماز پڑھ دینے، اشراق دی نماز پڑھن تو بعد 10-11 بجے تک اللہ دے گھر اندر بیٹھ کے رب رب کریا کر دے سن، اللہ دے قرآن دیاں تلاوتاں کریا کر دے سن، اللہ دا ذکر کریا کر دے سن۔ اللہ اکبر اللہ۔ یارو اگر اسی 10-11 بجے تک نہیں بیٹھ سکتے، انہاں تے رب نو وقت دے سکنے آؤ جس رب دیاں نعمتاں ونسوتیاں سی روزانہ کھانے آؤ، جس رب نے سانو دنیا دیاں نعمتاں نال نوازے ہیں، اس رب نو انہاں تے ٹائم دے سکتے آؤ، اس رب نو انہاں تے ٹائم دے دیئے نا۔ فجر پڑھن تو بعد 40-50 منٹ بندہ اپنی جگہ تے بیٹھ کے اللہ دا ذکر کرے، اللہ پاک دے نال گلاں کرے، اللہ پاک نو اپنے دکھڑے تے ہاڑے سنائے۔ اللہ اکبر۔ تے جیڑا بندہ عید تے عمل کر لیندہ ہے، اللہ دے نبی نے فرمایا او بندے نو اللہ پاک حج مقبول دا اجر عطا کر دیندے نے۔ اللہ کی گویا بندہ ماڑائے نا، کی گویا بندے کو 14-15 لاکھ روپیہ جمع نہیں گندہ پہ آؤ، تے بندہ ایتھے اپنے وطن دے اندر رہ کے، بندہ اپنے پینڈ دے اندر رہ کے، بندہ اپنے پینڈ دی محلے دی مسجد دے اندر رہ کے روزانہ حج مقبول دا اجر رب دے کونوں لے سکدا ہے۔